دوستو میں ملک سلیم تے سارے دے پیو سارے یوٹیوب چینل تے دوستو آج دی ویڈیو ساری بالکل مزیدار تھی بنا لیے او کیویں بالکل میں تو ویڈیو دا آغاز شروع کرتے پہلے سمجھا دینا ویڈیو شروع کرنے تو پہلے دوستو اگر تسا سارے چینل تے نویں آئے سارے چینل کو سبسکرائب کرے سو بیل آئکن ضرور دبا رہے سو تے چلدے ہیں ویڈیو دی طرف تے ویڈیو دا کرنے آغاز شروع تے جی دوستو بالکل ہی ویلے منڈے نے سارے کولو پیسے منگے نے یوٹیوب چینل بناون دے تے میں اون دے تے ایک ویڈیو بنا کے اپلوڈ کری تے یوٹیوب چینل دے تے ہن سارے بھائی جان ہونے ناراض ہیں تے اون شاید اسا معذرت کرن ویلا منڈا بالکل کام کا نہیں ہوندا تسا جویں سارے نے کیتے 3000 گھنٹہ 4000 گھنٹہ تسا اچھا کام نہیں کیتا چلو تہاڈی بھی مہربانی ہے تسا نہیں بنا دیتا کو ایسا چینل اپنا خود بنا کے دے سے تے اگر ویلا منڈا تورے کول جتنا بھی موبائل ہوون تمہاری چاہتی ہے بالکل فری دے وچ میں ویڈیو آئی پی بالکل ہی فری دے وچ ٹوک میں چینل بنا کے دے دینا بالکل تے اون کوئی روپیہ بھی تورے کول نہ گنتا اگر میرے کول تھی ہوسی تے میں تیری خدمت کرے سا ضرور کرے سا بالکل ہی دوستو اگر تسا سارے چینل تے نویں آئے تو سب کنے پہلے ساری گزارش ہے ریکویسٹ ہے سب دوستاں نے کول سارے چینل کو سبسکرائب کر کے بیل آئکن ضرور دبا رہے سو تاکہ ہر آنے والی ویڈیو تسا تک پہنچ سکے بالکل ہی دوستو ساری آج دی ویڈیو اگر اچھی لگی ہوئے چنگی لگی ہوئے پیاری لگی ہوئے تے سونا جا پیارا جا کمنٹ ضرور کرے سو تاکہ سب کو پتہ لگ سی سارے دوست سارے چینل کو ساری ویڈیو کو بالکل پسند کریں دے پین دے پین تے ویڈیو دا کریں دے ہیں اینڈ شروع اللہ حافظ.